تبا دے معشوم لنم کے دے محمد رسول اللہ زکا چھ دا جنت پا ہر جگ باندے نم لکھلے دے دا محمد رسول اللہ پا ار بازار باندے نم لکھلے دے محمد رسول اللہ پا ار نہر باندے نم لکھلے دے محمد رسول اللہ و بی بی دا جنت پا ار دروازے لکھلے دے محمد رسول اللہ دا جنت پا ار چابی دا دروازے محمد رسول اللہ و بی بی جنت کی یو بہترین نشان دے جنڈا دا پاغی باندی لکلی دی محمد رسول اللہ زادم علیہ السلام خوچستا بچے پیداشی ورلبنم کے دی محمد رسول اللہ دوائی ممیا شروع دا نوح علیہ السلام خوب کرا گئے بی بی تاواز کئی یا امنا سلام علیہ بی بی آمینہ والے کا سلام وی ورطویان آمینہ پخدے قسم دے زنوح علیہ السلام امراغلے ماں زما بیڑے چے اللہ بچکو لدہ توفانی نوحنا یو ساس کے دکوہی تور دا غر نغٹو اللہ دیر پکارو زما بیڑے غر کے دا خو اللہ دریاب تا حکم کچ دک نوح علیہ السلام تندی کے دا محمد رسول اللہ نور پروتے نو اے توفان گور دا نوح علیہ السلام بیڑے تا بسنوے اے بی بی نوح علیہ السلام مان یوزر 250 کالا مادا نور محمدی تندی کی گرزول دی او اللہ پہ درود صلاة و سلام ویلے کلچری بچے پیداشی نم پکی دا محمد رسول اللہ درم میاش راغلان حضرت ابراہیم خلیل اللہ راغے و بی بی زچے نمرود اور تا غرزول ما اگا اور دومرا پا جوشو دومرا تیزو زبے سے ظلو ما خو اللہ حکم کو اے نور پا ابراہیم خلیل اللہ